علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں منشبے صدیق را دیدم بخواب اور گل سے خاکے چیدم بخواب. علامہ اقبال فرماتے ہیں ایک دن میں آرام کر رہا ہوں، ایک دن میں سو رہا ہوں، میری خواب اندر جناب صدیق اکبر آ گئے. میں جناب ابو بکر صدیق نے چہرے دا دیدار کیتا. جدو صدیق اکبر میری خواب اندر آئے، جتھے جتھے صدیق اکبر اپنا قدم رکھتے ہیں اس خاک دے اندر پھل نکلنے لگ پے نے. اقبال کہتے ہیں گل سے خاکے اقبال فرما دینے لوگوں میں انہاں پھلانوں چن چن کے اپنی گودی اندر ڈالنے لگ پیا. انہاں پھلانوں تلاش کر کر کے اپنے سینے میں لگانے لگ پیا. انہاں پھلانوں اپنے ایمان دا سینہ بنانے لگ پیا. اپنے چلنے دے چمنستان اندر انہاں پھلاں دے گلدستے نوں بسانے لگ پیا. اقبال کہندے نے لوگ کون ابو بکر، کون ابو بکر. اقبال کہندے نے آمن ناسب میرے آقا کی ذات پہ سب تو زیادہ احسان کرنے والا ابو بکر. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا والیو میرے تے جنیاں لوگاں نے جنہ احسان کیتا میں ہر ایک دے احسان دا بدلہ دے دیتا، ہر ایک دے احسان دا بدلہ دنیا تے چکا دیتا. فرمایا میرا ابو بکر ہوئے جدے احسان دا بدلہ میں نہیں دیتا، میرے ابو بکر دے احسانہ دا بدلہ اینو قیامت والے دن محمد دا خدا عطا فرمائے گا. فرمایا یہ احسان دا بدلہ انو اللہ دے گا، یہ احسان اللہ ہی پورے کرے گا. اقبال کہنے نے میرے نبی دی ذات دے سب تو زیادہ احسان کرنے والا ابو بکر. اور ہاں کلیم اول سینہ ایمان بولو سبحان اللہ. ایتھے گل سمجھنا. اقبال فرما دینے لوگوں موسیٰ علیہ السلام نے طور پہاڑ تے اللہ دی تجلی پیندی ویکھی. او موسیٰ نبی واسطے طور سینہ بن گیا، اسی کسے پہاڑ تے تجلی پیندی تے نہیں ویکھی. میں کہا اقبال پھر تو کتھے تجلی پیندی ویکھی ہے؟ اقبال کہندے طور نو تے اس تجلی دی ہوا بھی نہیں لگی جنیاں تجلیاں رب نے محمد سینے دے نال فرمائیاں. اقبال فرمانے لوگ دنیا والے ہو وہ طور پہاڑ نو تے تجلیاں دی ہوا بھی نہیں لگی جنیاں تجلیاں اللہ نے اپنے نبی دے سینے دے نال فرمائیاں نے. اقبال کہندے نے میرے سینہ میریاں اللہ دیاں تجلیاں دا مرکز، میریاں اللہ دیاں تجلیاں دا محور، میری ذات دا محور، میری ذات دا مرکز مدینے دا تاجدار ہے. تے میرے مدینے دے تاجدار نال ہر کام دے وچ نال نال اگے اگے اول رہن والا ابو بکر. ہن سنو کتھے کتھے رہن والا. میں بس شعر دی تشریح کرنا چاہنا. اقبال فرماندے ہیں ہاں کلیم اول سینہ ایمان. میرے آقا نے اعلان نبوت فرمایا سب تو پہلے میرے آقا کریم علیہ السلام دا کلمہ پڑھنے والا ابو بکر. اس کام اندر جناب ابو بکر صدیق اول. میرے آقا کریم نے اعلان نبوت تو بعد تبلیغ فرمائی. سب تو پہلے اپنے گھر دے صحن دے اندر مسجد بنانے والا جناب ابو بکر صدیق اول. اس مسجد دے صحن دے اندر بیٹھ کے اللہ کے قرآن کی تلاوت کرنے والا جناب ابو بکر صدیق اول. جنہوں اسلام دے نام تو سب تو پہلے مار پئی وہ جناب ابو بکر صدیق اول. حالات دی تنگی دے اندر نبی دی عظمت دا جھنڈا بلند کرنے والا جناب ابو بکر صدیق اول. میرے آقا
نے مکہ چھڑ کے ہجرت مدینہ ول فرمائی. نبی پاک دے نال نال ہجرت کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا غار ثور دے اندر 3 دن تے 3 راتاں رہے. میرے نبی دی خدمت کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا ام معبد دیاں خیمیاں دے اندر گئے. اوتھے نال رہن والا ابو بکر صدیق اول میرے آقا مدینہ دے اندر داخل ہوئے. مصطفیٰ جان رحمت دے نال مدینہ طیبہ دے اندر نال جان والا ابو بکر صدیق اول میرے آقا کریم علیہ السلام نے مسجد نبی دی جگہ خریدی. یہ جگہ خرید کے پیسے دینے والا ابو بکر صدیق اول. آقا کریم علیہ السلام آپ نے پیسے خریدوں تو بعد اعلان نبوت جب مدینہ کے اندر تبلیغ فرمائی ہر کام کے اندر نبی علیہ السلام نے نال اول کر پہل کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا کریم علیہ السلام فرما دے ہیں. بلکہ جب میرے نبی علیہ السلام کا وصال ہویا حضور علیہ السلام دے نال گنبد خضرا دے تھلے سب تو پہلے دفن والا ابو بکر صدیق اول میرے آقا فرما دے ہیں قیامت دے دن سب تو پہلے میری قبر کھولے گی. میرے تو بعد سب تو پہلے تیری قبر کھولی جائے گی. جناب ابو بکر صدیق اول میرے آقا فرما دے ہیں میرے حوض دے 4 کونے ہون گے. سب تو پہلے کونے تے جڑا کھڑا ہوئے گا ابو بکر صدیق اول ہوئے گا. فرمایا میرے حضور وفا شفاعت کریں گے سب تو پہلے اللہ جی کی شفاعت سنے گا ابو بکر صدیق اول. مدینے دے تاجدار فرما دے ہیں میں جنت اندر جاواں گا میرے تو بعد میرا پہلا غلام جڑا جنت اندر جائے گا اللہ نے اے مقام بھی ابو بکر صدیق کو عطا فرمایا. علامہ اقبال فرما دے ہیں ہمت او کشت ملت راجوں ابر اور ثانیے اسلام ہوگا رب درو قبر. اقبال فرما دے لوگو ابو بکر صدیق ہوئے جڑا مکے بھی نبی دے نالے مدینے بھی نبی دے نالے احد اندر بھی نبی دے نالے بدر اندر بھی نبی دے نالے تبوک اندر بھی نالے غار اندر بھی نالے